ٹی ٹیپ کلونی والے تہاڈیاں میریاں تاراں رل گئیاں نے تساں اشاقانے مصطفیٰ بیٹھے ہو جدوں میں محبت مصطفیٰ دی گل کرنا نا اکھاں چوں رم جھم ساون دی چڑی لگ رہی ہے تے پتہ لگدا مصطفیٰ دے منن والے بیٹھے نے صدیق اکبر دے منن والے بیٹھے نے عمر دے نعرے لان والے بیٹھے نے عثمان دے منن والے بیٹھے نے علی دے منن والے بیٹھے نے بلال حبشی نال عشق کرن والے بیٹھے نے ویسے کرنی نال محبت کرن والے بیٹھے نے جامی دا سوز تے گداز رکھن والے بیٹھے نے یہ کہندے نے کملی والیا اسی تیری ازواج دی بھی عزت کرنے ہاں اصحاب دی بھی عزت کرنے ہاں تے آل اولاد دی بھی امام الانبیاء دے غلاموں میں سوشل میڈیا تے الیکٹرونک میڈیا تے پرنٹ میڈیا نو مد نظر رکھ کے حالات حاضرہ نو سامنے رکھ کے میں ساریاں گلنا پیا کرنا جنہ چیزاں دے اختلافات بڑی اج کل گونجے سوشل میڈیا تے جدے تے نوجواناں نو گمراہ کیتا جا رہے بس عقیدہ پکا کر لو یار میرے نبی دے یاراں نال محبت کریا کرو نبی دے یاراں نال پیار کریا کرو ہن میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام پہ جاندے نے میرے نبی اڈیاں پار پہ جاندے نے ابو بکر کدی دوڑ کے اگے ہو جاندے نے کدی پیچھے ہو جاندے نے کدی سجے کدی کھبے ہو جاندے نے وہ طواف تے کلا کعبے دائی پر بدر شاہ نو عشق وچ ڈوب کے کہہ لین دے کھب کے کہہ لین دے میرا وجدان اے کہندا اے ابو بکر صدیق اج یار دے اگے پیچھے طواف کردا ہوے گا مصطفیٰ دے اگے پیچھے پھیریاں پیا لاندا اے میں کہنا عالم سماوات دے فرشتیاں نے اوے جھانک جھانک کے ویکھیا ہوے گا مولا کنج دے تیرے دوویں شان والے یار نے علی بستر نبوت جان پیاوار دے صدیق یار دے اگے پیچھے پھیریاں لا کے جان پیاوار دے او بھی مقام فنائیت فائز اے بھی مقام فنائیت فائز ایک اوتھے یار جان پیا دیندا ایک یار ایتھے جان پیا دیندا امام الانبیاء پوچھا ابو بکر کدی دوڑ کے اگے ہو جانا ہے کدی دوڑ کے پیچھے ہو جانا ہے کدی سجے کھبے ہو جانا ہے ایک ہی پیا کرنا ہے یا رسول اللہ دل دا تڑکا ہے انج لگدا ہے میں پیچھے ہوواں کتے اگوں دشمن میرے یار تے حملہ آور نہ ہو جائے دوڑ کے اگے ہو جانا ماں پھر میرے ذہن چ خیال آندا ہے یار تے حملہ آور کو کھبے پاسوں نہ ہو جائے پھر میں دوڑ کھبے پاسے لا دینا پھر ذہن چ خیال آندا ہے کہ دشمن سجے پاسوں نہ آ جائے میں دوڑ کے سجے پاسے آ جانا ماں مدینے دیا تاجدار امام الانبیاء سونیو میں یہ چاہنا ماں سجے کھبے اگے پیچھے پھر کے جلدی نال آقا جی جڑے پاسوں تلوار دا وار ہے ابو بکر دا جسم ڈھال بن جائے پر یار دا وال بھی ونگا اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ وعلی آلک واصحابک حضرات ذی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں قرآن مجید فرقان حمید سورۃ التوبہ لا ریب کتاب میرے سامنے آیت نمبر 40 ادا درمیانی حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے رب کائنات نے
شان صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمائی۔ چونکہ جمادی الثانی دا مہینہ ہے اور رب کائنات نے فرمایا ثانی اثنین، اثنین کہندے نے دوواں نوں، ثانی کہندے دوسرا، دوواں وچوں دوسرا۔ ثانی مضاف ہے، اثنین مضاف الیہ ہے۔ اثنین دو دا عدد یعنی دو۔ اندل مسالک کوئی اختلاف نہیں کہ غار دے اندر ہجرت دی رات جڑے دو سن انہاں تو مراد کون کون نے، سارے دا اتفاق اس بات تے، علماء اہل تشیع دا بھی، اہل سنت و جماعت دا بھی، سب دا ایدے تے اتفاق ہے، ایدے چ کوئی ذرا بھی اختلاف نہیں کہ وہ اثنین جڑے دو سن وہ کون کون سن، سب مندے نے او دے تو مراد ایک تے تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سن اور دوسرے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن۔ بالکل ایدے تے کسے قسم دا اختلاف نہیں۔ آپ اہل تشیع دیاں بھی جملہ تفاسیر بے شک اٹھاؤ، تہران دیاں چھپیاں ہوئیاں ساریاں جتنیاں بھی، سارے اس بات تے اتفاق کر دینے وہ اثنین جڑے سن وہ دو جڑے سن انہاں تو مراد میرے آقا علیہ السلام نے اور دوسرے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اثنین دوہاں نو کہندے نے ثانی دا مضاف ہے، دوہاں وچوں دوجا وہ دوسرا کون ہے، ثانی تو مراد کون ہے؟ ایدے وچ دو اقوال نے علماء تفسیر دے کہ ایتھے دوسرا کنوں آکھیا، دو تے پکی گل نے نا، ایک سرکار نے ایک حضرت ابو بکر نے، یہ تے گل پکی ہو گئی، انہاں 3 دن تے 3 راتاں غار وچ گزاریاں۔ ثانی تو مراد ایک قول ہے کہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو رب کائنات نے ایتھے ثانی آکھیا۔ او دی وجہ ہے کہ جدو غار دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار دے اندر پہلے تشریف لے کے گئے، اولیت غار وچ داخل ہون دی حضرت ابو بکر صدیق دی سی، اور غار نو صاف کرن تو بعد جڑا پھر دوسرے نمبر تے آیا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سن۔ اس لحاظ نال اول حضرت ابو بکر صدیق ہو گئے اور ثانی میرے مصطفیٰ ہو گئے صلی اللہ علیہ وسلم۔ اگر اینوں اس طرح پڑھیا جائے کہ ثانی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو آکھیا گیا دوجے قول دے مطابق، تے پھر مقام اور مرتبے دا لحاظ رکھیا گیا کہ مصطفیٰ سونیا جدو تیرا وصال ہوئے گا تے وصال تو بعد افضل الخلق بعد الانبیاء میرا صدیق اکبر ہے، صدیق تیرا ثانی، بولو صدیق تیرا ثانی ہے۔ یہ دو میں اقبال تیرے اگے بڑی جلدی نال بیان کر کے اگے چلنا۔ رب کائنات نے فرمایا ثانی اثنین، دوواں وچوں دوسرا، اذ یقولو، فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار، ہما تسنیہ دا سیگا، فرمایا جدو دوویں سن غار دے وچ او کیفیت نقشہ کھچ کے فرمایا اذ یقولو لصاحبہ، جدوں فرما رہے سن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اپنے صاحب نو، اپنے صحابی نو، لصاحب ہی 1,14,000 یا 24,000 صحابہ وچوں اے افضلیت، اے مقام، اے مرتبہ، اے ٹائٹل جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ہی حصے وچ آیا کہ قرآن مجید فرقان حمیدی نص سری تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مقام صحابیت ثابت پیا ہوندا ہے۔ نص سری تو قرآن نے اور کسے واسطے انج ایکسپلین نہیں کیتا، نص سری تو جڑی مہر تصدیق مقام صحابیت تے سب تو ہی او مقام صحابیت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واسطے ہوئی۔ پتہ چلیا کہ ہن جڑا نص سری دا انکار کرے گا یہ دا مطلب ہے وہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا آپ دی صحابیت دا انکار پیا کردا ہے، تے اس واسطے نص سری دا انکار پیا کردا۔ جڑا نص سری دا انکار کرے گا وہ کفر تک جا پہنچے گا، وہ کفر تک جا پہنچے گا۔ پھر افضل الخلق بعد الانبیاء اور کنوں آکھیا جاندا ہے؟ اے جڑا نمبرنگ دا رولا پیا سوشل میڈیا تے پہلا نمبر کہدا ہے تے دوجا نمبر کہدا ہے، میں آکھیا اے نص سری تو مقام صحابیت دا اعلان کر کے اللہ نے فیصلہ تے فرما دیتا ہے بھی افضل الخلق بعد الانبیاء، اے میرا صدیق اکبر ہے، میرا یہ صدیق اکبر ہے۔ اور ثانی اثنین، ثانی حضرت صدیق اکبر نو فرما کے فیصلہ تے فرما دیتا کہ میرے مصطفیٰ تو بعد مصلی امامت تے جڑا بوے گا وہ میرے مصطفیٰ دا ثانی ہوے گا، افضل الخلق بعد الانبیاء۔ اور کنوں آکھیا جاندا ہے؟ اذ یقول لصاحبہ، فرمایا اپنے صحابی نے فرما رہے سن لا تحزن ان اللہ معنا، غم نہ کر سونیاں اللہ ساڈے نال ہے، غم نہ کر سونیاں اللہ ساڈے نال ہے۔
اچھا جس ویلے تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم رات نو جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ دا حکم آیا نا سونیا یہ ہن رات ہجرت دی آ گئی ہے تے ہن گھروں نکلنا ہے تے مکے دے مشرک تے کافر سارے گھیرا پا کے سرکار دے گھر نو کھڑے سن سارے کھڑے سن اس مقام نو قرآن مجید فرقان حمید نے اس طریقے نال ہائی لائٹ کیتا اور لا ریب کتاب پڑھنے ہیں منبع نور و ہدایت کتاب پڑھنے ہیں سچی تے سچی کتاب کرنے ہیں کہ میرے یار دا مکے چوں نکلنا کنج سی مدینے وچ داخل ہونا کنج سی رب کائنات نے فرمایا وَقُلْ رَبِّ ادْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا فرمایا سونے انج دعا منگ کہ یا اللہ مینوں ایتھوں نکالنا ہے تے صدق نال اگے داخل کرنا ہے تے صدق نال ایتھوں نکالنا ہے تے صدق نال اگے داخل کرنا ہے تے صدق نال سونیا تے مینوں اپنی جناب وچوں اپنے گھر وچوں سلطان نصیرہ زبردست نصیر عطا فرما دے جائے مدخل سی مدینہ جائے مخرج سی مکہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے جب دعا منگی تو انج کہہ لو بھی نکلنا بھی مکے وچوں صدق نال مدینے وچ داخل ہونا بھی صدق نال صدق جدوں اپنے عروج تے پہنچیا کمال تے پہنچیا تے صداقت بن گیا صداقت نو معراج ملی تے صدیق اکبر بن گئے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے دعا منگی یا اللہ میں مکے چوں جانا بھی صدیق نال ہے مدینے وچ داخل ہونا بھی صدیق نال ہے اچھی آکھو سبحان اللہ مکے وچوں جانا بھی وَقُلْ رَبِّ ادْخِلْنِی تے طریقہ بھی رب نے دعا دا سکھایا مصطفیٰ نو مصطفیٰ انج دعا کر میں مکے چوں جانا بھی صدیق نال ہے مدینے وچ داخل ہونا بھی ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا اچھا میرے مصطفیٰ نے رب کائنات تو نصیر منگیا نصرت نہیں منگی مددگار منگیا مدد نہیں منگی توجہ مددگار منگیا مدد نہیں منگی نصیر منگیا نصرت نہیں منگی پتہ چلیا اہل سنت و جماعت دے عقیدے تے مہر تصدیق سب تو ہو گئی مدد منگنی بھی جائز ہے مدد دینی بھی جائز ہے پھر فرمایا ملت ان کا سونیا اپنے گھر وچوں سلطان نصیرہ نصیر تے دینا ہے مددگار تے دینا ہے ملت ان کا اپنے گھر وچوں رب کائنات نے پہلے مولا علی شیر خدا نو کعبے دے اندر پیدا فرمایا کعبے دے اندر پیدا فرمایا پھر دعا دا طریقہ مصطفیٰ نو سکھایا بھئی ہن دعا منگ بھئی میں مکے چوں جانا بھی صدیق نالے تے مدینے وچ داخل ہونا بھی صدیق نالے لیکن سونیا میں تیرے گھر وچوں نصیر منگنا میں مددگار پر منگنا تیرے گھر وچوں رب پہلے کعبے چ پیدا کر کے دعا دا طریقہ سکھا کے جدوں مصطفیٰ دعا منگی دسیا سونیا نصیر ہے تیرے واسطے تیار ہے جنوں جگ علی شیر خدا آخدا پہلے ہی میرے گھر وچ پیدا ہویا میں تینوں مددگار عطا کر دیتا بولو میں تینوں تاجدار کائنات امام الانبیاء تیرے تے میرے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے منن والے ہو میرے نبی نال محبت کرن والے ہو میرے نبی نال عشق کرن والے ہو شان صدیق اکبر تے عظمت صدیق اکبر تے خطاب سنن والے ہو عظمت صدیق اکبر دے وفادار ہو عظمت صدیق اکبر دے جان نثار ہو عظمت صدیق اکبر نو دنیا اگے بیان کرن والے ہو تیرا تے میرا نبی امام الانبیاء رات دا ویلا جدوں گھروں باہر نکلے نا ثانی اثنین اذ ہما فی الغار دا جس ویلے او سفر جس ویلے یار شروع ہو گیا امام الانبیاء گھروں باہر نکلے جس ویلے میرے نبی نے سورہ یاسین پڑھی پڑھ کے اسے مٹی دے تے پھوک مار کے مٹی انہاں دے چہریاں تے پائی صبح دا ویلا ہویا جس ویلے ایک بندہ کولوں پیا لنگدا انہیں آکھیا کادے واسطے کھڑے ہو مکے دے سارے کافر تے مشرک اکٹھے ہوئے پے ہو انہاں آکھیا مصطفیٰ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نو اسی اج شہید کرنا ہے انہیں آکھیا میں اکھاں نال ویکھیا ہے مصطفیٰ کریم تہاڈے کولوں ہنے گزر کے گئے نے انہاں آکھیا سانو نظر نہیں آیا انہیں آکھیا میں اکھاں نال ویکھیا ہے او کچھ پڑدا جاندا سی بک بھر کے مٹی دی تہاڈے سراں تے تہاڈے وچوں دی پھو کے تے سٹ کے وچوں دی گزر کے باہر چلا گیا ہے
تھوڑے سراں تے سٹ کے ہونے وچوں دی بار گزر گیا ہے لوگو اس رات امام الانبیاء نے فرمایا اے علی سونیا شیر خدا مولا کائنات عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دیا تاجدارا حکم ہوئے فرمایا اج میرے بستر تے تو آرام کرنا ہے اج میرے بستر تے تو آرام کرنا ہے اج تو یمنی چادر لے کے لیٹنا ہے تے میں اے امانتاں مکے والیاں دیاں تینوں دے کے پیا چلنا ساریاں اے تینوں دے کے چلنا وا پتہ لگیا میرے مصطفیٰ کریم امام الانبیاء نے اج جنیاں امانتاں نے ساریاں دیاں ساریاں اپنیاں امانتاں مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے سپرد کر دیتیاں میں تے ایک نقطہ تیرے سامنے اشکار کرنا چاہنا پورے مکے دے اندر عالم کفر تے عالم شرک جس بندے تے یقین رکھ دیا اپنی امانتاں دے دے وے اس ذات نو مصطفیٰ دی ذات آکھیا جاندا ہے تے مصطفیٰ اپنی امانتاں جے دے تے ٹرسٹ کر کے پکڑا دے وے اس ذات نو علی شیر خدا آکھیا جاندا ہے سارا مکہ جے دے تے ٹرسٹ کریں اس ذات نو امام الانبیاء دی ذات آکھیا جاندا ہے تے میرا نبی جس ذات نو امین بنا دے وے انج کہہ لو جنوں سارے مکے دے کافر تے مشرک امین آکھن او منوں میرا مصطفیٰ آکھیا جاندا ہے تے جنوں میرا مصطفیٰ امین آکھے اونوں علی شیر خدا آکھیا جاندا ہے فرمایا علی سونیاں اے جنیاں بھی امانتاں نے اے امانتاں لے لے تے اج رات یمنی چادر میری لے کے میرے بستر تے لیٹنا ہے یہ مطلب ہے کافر سمجھن گے کہ تاجدار کائنات لیٹے ہوئے نے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے آکھیا عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ میں لیٹ جانا یمنی چادر لے کے مولا کائنات لیٹے جس رات بستر بھی نبوت دا ہوئے گا یمنی چادر بھی نبی دی ہوئے گی تھوڑی جی آواز کھولو جس رات یمنی چادر بھی نبی دی ہوئے گی اے بستر بھی نبی دا ہوئے گا امام الانبیاء دے بستر تے مولا علی لیٹے ہونگے میرے نبی نے ساریاں امانتاں علی نو دتیاں ہونگیاں میں محبت تے ذوق نال میں تیری توجہ دلانا چاہنا بستر نبوت چادر نبوت لے کے پوری رات علی دی کنج گزری ہوئے گی پوچھنا چاہنا میں نبوت دے کیڑیاں کیڑیاں شانہ تے راز مولا علی تے اس دن منکشف ہو گئے ہونگے کیڑے کیڑے راز تے کیڑے کیڑے حجابات چکے گئے ہونگے اس رات کیڑیاں کیڑیاں شانہ منکشف ہو گئیاں ہونگیاں رات گزر دیئے پئی مولا کائنات بستر نبوت تے رب کائنات فرمایا جبریل تے میکائیل عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دیا تاج رب کائنات سونیا حکم ہوئے اللہ فرمایا تانوں جبریل تے میکائیل دومانو ویر بنایا ہے یا اللہ ٹھیک ہے بنایا ہے عقد مواخات تہاڈے درمیان قائم ہے یا اللہ قائم ہے رب کائنات آکھا جے میں ایک نو آکھاں دوجے تے قربان ہو جاؤ تے ہون لی تیار ہو گے انہاں آکھیا یا اللہ نہیں زندگی تے ہر بندے نو بڑی پیاری ہے جبریل دا بھی یہ ہوئی جواب ہے میکائیل دا بھی یہ ہوئی جواب ہے رب کائنات نے فرمایا اے جبریل تے میکائیل ذرا مکے دی سرزمین وال ویکھو اج میرے مصطفیٰ دے بسترے تے علی لیٹے آئے ہوئے جی میں تانوں میں جبریل تے میکائیل نو ویر بنایا ہے اسی طرح میں ابو بکر تے اے علی تے مصطفیٰ نو ویر بنایا ہے مصطفیٰ تے علی نو ویر بنایا ہے اللہ فرمایا سونیوں اے ویکھو تے صحیح اج بستر نبوت علی نے لیٹ کے اپنی زندگی مصطفیٰ دے نامے لا چھڑی ہے مقام فنائیت میں دسنا چاہنا مقام فنائیت ابو بکر صدیق بھی فائز نے مقام فنائیت مولا علی بھی فائز نے مقام اپنا بات اپنی ابو بکر صدیق بھی اپنی جان مصطفیٰ تو صدقے کی تھی مولا علی بھی اپنی جان مصطفیٰ تو صدقے کی تھی میرے نبی دے سارے یار جننے نے سارے پھول جننے نے اونا دے رنگ وکھرے اونا دا مقام وکھرا اونا دی بات وکھری اج دی رات مولا علی نے بستر نبوت لیٹ کے لوکاں نو دسے آئے کملی والیاں اج کافر بار تلواراں لے کے کھلوتے ہوئے نے میں تیری چادر لے کے لیٹ جانا ماں جڑا بندہ مصطفیٰ سمجھ کے تلوار مارے گا وہ تلوار علی دے جسم تے آئے گی وہ سمجھے گا مصطفیٰ نو ماری ہے پر شہید علی ہو جائے گا
وہ سمجھے گا مصطفیٰ نو ماریے، پر شہید علی ہو جائے گا۔ مقام فنائیت، مقام فنا پھر رسول مولا علی نے رات انج گزاری، جبریل تے میکائیل نو رب کائنات فرمایا سونےو تساں دوویں چلے جاؤ، ویکھو تے صحیح علی اپنی زندگی نو مصطفیٰ دی زندگی تو واردا پیو۔ عرض کیتی یا اللہ ہن کی کرنا ہے؟ فرمایا جبریل تے میکائیل ایک سرانے کھلو جایا جے، ایک 35 ال کھلو جایا جے۔ اج رات کافر تے مشرک باہر کھلوتے نے، علی نے تے مقام فنائیت دا منصب لے لے، پر تانوں اس یار اس غلام دے سرانے تے 35 ال میں کھڑا پیا کرنا وا۔ ایک جبریل آ کے کھلو گے، دوجے میکائیل آ کے کھلو گے۔ اللہ دا حکم ہویا اج رات تساں مولا علی شیر خدا دے اس پورے گھر دی اور مولا علی شیر خدا دے بستر دی نگہبانی کرنی ہے، چوکے داری کرنی ہے۔ بات سمجھ نہیں آئی تے انج سمجھ لو، مقام علویت سمجھانا چاہنا وا۔ او جس بندے دے سرانے تے 35 جبریل تے میکائیل کھلو کے چوکی داری کر دے نے، اس بندے نو علی آکھیا جاندا ہے۔ یہ دے سرانے جبریل جے سرانے تے 35 وال جبریل بیت المعمور دا خطیب تے میکائیل سرانے ال یا او سرانے وال دوویں یہ چوکی دار بن کے کھلوندے نے، حفاظت کردے نے۔ اس ذات نو مولا علی آکھیا جاندا ہے، شیر خدا آکھیا جاندا ہے۔ مولا کائنات دے سرانے تے 35 ال نے، ہن مقام فنا پھر رسول تے مولا علی فائز نے۔ اگلی گل سن میرے مصطفیٰ امانتاں دتیاں جس ویلے نبی امام الانبیاء مدینے دے تاجدار نے ہن مکہ چھوڑیا، سیدھے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر ٹر گئے۔ میں کچھ پوائنٹ تیرے اگے آؤٹ کرنا چاہنا، تیرے اگے کچھ نکات رکھنا چاہنا۔ اج سوشل میڈیا تے بڑی نمبرنگ پئی ہوندی ہے کہ افضل مولا علی نے یا افضل ابو بکر صدیق نے۔ میں افضل الخلق بعد الانبیاء تے 2-3 گلاں پہلے ہی آیت دی تفسیر وچ کر چکیاں۔ ہن میں بس اینا دینا چاہنا کہ دل نو تنگ نہ کریا کر، ذہن نو تنگ نہ کریا کر۔ میرے نبی دے سارے یار شاناں والے، ابو بکر بھی شان والا، عمر بھی شان والا، عثمان بھی شان والا، علی بھی شان والا، لیکن مقام اپنا اپنا، بات اپنی اپنی۔ اس رات مولا علی نے بھی ذات مصطفیٰ تو جانوار کے فنا پھر رسول دا مقام حاصل کیتا۔ اس رات ابو بکر صدیق نے بھی جانوار کے فنا پھر رسول دا مقام حاصل کیتا۔ آکھیں گا کہ میں جدو دروازہ نو کیتا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا عرض کیتی یا رسول اللہ حکم ہوئے، فرمایا اج رات مکہ چھڑنا ہے، مدینے جان دا یا ڈرا گیا ہے۔ ہن میں بڑے عشق نال ذرا گل شروع کرن لگا۔ ابو بکر صدیق ٹرے نال 2 سواریاں لے لیاں۔ سب تو چھوٹی صاحبزادی نے اپنا کمر بند پھاڑیا، پھاڑ کے توشہ دان تیار کیتا۔ آپ دا بیٹا عبداللہ بن ابو بکر، حضرت ابو بکر آکھیا تو اسی غارے سور اندر جدوں جاواں گے 3 دن 3 راتاں رواں گے، تو اوتھے آ کے سانو ساری رپورٹ دیا کریں۔ عامر بن فہیرہ حضرت ابو بکر دا غلام میں ڈیوٹی لگ گئی، بکریاں چارن دے بہانے غار دے بوئے تے آ جایا کریں، تے میرے مکی مدنی عربی ماہی ڈھول نو آ کے بکری دا دودھ پیش کر جایا کریں۔ میں تینوں مقام فنا پھر رسول مولا علی دا سنایا ہے، ہن تینوں دسنا چاہنا ہے ابو بکر صدیق نے یار دے نامے کی لایا ہے۔ اپنا مال بھی نامے لایا ہے، لوگوں اپنی اولاد بھی نامے لائی ہے۔ بچیاں کمر بند پھاڑ دیاں نے پیاں، کھانے تیار کر دیاں نے پیاں، اپنی سواریاں پیش کر دیتیاں۔ گھر وچ 5000 درہم سارا ہی چکیا تے لے کے ٹر گئے، کتے میرے محبوب نو اے دی ضرورت پوے گی۔ جس ویلے حضرت ابو قحافہ پوچھیا عائشہ تیرا باپ سارا کچھ ہی لے کے ٹر گیا، اما عائشہ صدیقہ تیری تے میری اما کہندیاں نے او جگہ جتھے پیسے پے ہوندے سی میں کچھ سنگ ریزے رکھ دتے، اُتے کپڑا پا کے۔ ابو قحافہ بینائی نہیں سی، انج ہاتھ لوایا، انہاں سمجھا مال پیچھے چھڑ گئے۔ اما عائشہ کہندیاں نے ابا جی دادا جی اے تساں فکر نہ کرو، میرے ابا جی ساڈے لئی بڑا کچھ
کچھ چھڑ کے ٹر گئے نے اے بڑا کچھ چھڑ کے ٹر گئے نے مال بھی یار تو صدقے کیتا سواریاں بھی صدقے کیتیاں بچی نے کمر بند پھاڑ کے تیار کیتا غلام نو یار پیچھے لا دیتا یار واسطے محبوب واسطے مطلوب واسطے اپنے آقا واسطے تو ہی اتھے آیا کرنا ہے پتر نو آکھیا تو مکے دی جاسوسی کر کے آیا کرنا ہے اپنی جان بھی یار تو صدقے اے مکہ ہے اپنا وطن بھی یار تو صدقے اے بھی مقام فنا پھر رسول تے فائز مولا علی بھی مقام فنائیت تے فائز ذہن کھلے رکھیا کرو نمبرنگ دی دوڑ نو چھڈو نبی دے سارے یاراں نال پیار کریا کرو دو میرے نبی دے سسر نے دو نبی دے داماد نے دو سسر نے دوواں دیاں تیاں نبی دے گھر نے لوگوں میرے نبی دیاں تیاں دوواں دے گھر عثمان بھی شان والو علی بھی شان والو عمر بھی شان والو ابو بکر بھی شان والو میں صدقے جاواں جدوں نبی گھروں نکلے میں پہلے مولا علی دی شان تو کیونکہ میں سیدانا میں اپنے بابے دی شان تو گل شروع کیتی اس لئی اج دے مجمع اندر کوئی نہ سمجھے بدر شاہ تساں تے بس صدیق اکبر دی شان بیان کر دیو نا سانو تے مزہ نہیں آندا جنہ چر سیدہ زہرا دے سر دے تاج دیاں گلاں نہ کر لئیے او جنہ چر نبی دے کندیاں تے چڑھ کے کعبے اندر اے بت توڑن والے دیاں گلاں نہ کریے اے تے حسنین دا بابا اے تے زہرا دا سرتاج اے تے میرے نبی آکھیا علی منی وانا من علی اے بھی مقام فنا پھر رسول تے وے پر تینوں مننا پوے گا اذ یقول لصاحبہ اچھی آنکھوں سبحان اللہ 1,14,000 یا 24,000 صحابہ وچوں لفظ صحابیت دا ٹائٹل قرآن نے اگر دیتا ہے تو ابو بکر صدیق ہائے ثانی اسنین مصطفیٰ تو بعد مسلح دا اعلان ثانی دا لفظ دیتا ہے تو قرآن نے دیتا ہے اچھی آنکھوں نا سبحان اللہ مقام اپنا بات اپنی اور نبی امام الانبیاء مدینے دا تاجدار جس ویلے چلے حضرت ابو بکر صدیق میرے نبی دے کدی سجے ہو جاندے نہیں نہ ایسے زلفیں مل کے کلام پڑھ لیے اچھی آنکھوں سبحان اللہ نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ صدیق کدی اگے کدی پیچھے کدی سجے کدی کھبے میں کہا ذرا تسی خشک بیٹھو تھوڑا جا کلام پڑھ دیں میں ایڈے شعر یاد نہیں ہوں پوری تقریر بغیر ود آؤٹ اشعار ہی لنگ جاندی ہے میں کچھ لکھ کے لے آنا بھی چلو بھول نہ جائے چلو ویکھ کے پڑھ لیں گے بندیاں دی ڈیمانڈ ہوندی ہے کلام بھی پڑھنا چاہیے نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا نہ ایسی زلف صدیق اکبر دا عشق لو نا صدیق کدی اگے کدی پیچھے کدی سجے کدی کھبے تے غارے سور وال سفر سی نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا نعرہ رسالت میں جڑی گل سمجھانا چاہنا تیرے اتوں دی نکلی نعرہ صدیقیہ نعرہ حیدری نعرہ تحقیق پیچھے علی تلواراں دے سائے تھلے مصطفیٰ سمجھ کے تلوار وجے تے شہید علی ہوئے مصطفیٰ سمجھ کے تلوار وجے شہید علی ہوئے ایتھے صدیق کدی اگے کدی پیچھے کدی سجے کدی کھبے مصطفیٰ دیاں زلفاں تے نبی دا چہرہ نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا جو زلف بکھری تو رات ہوگی جو چہرہ نکلے
چہرہ نکلے تو دل چڑھے گا پسینہ ان کا گرے گا جس پر وہی تو ذرہ گلاب ہوگا پسینہ ان کا گرے گا جس پر وہی تو ذرہ گلاب ہوگا مل کے پڑھو نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا مل کے نہ ایسی زلفیں صدقے جاواں ڈی ٹیپ کلونی والے تہاڈیاں میریاں تاراں رل گئیاں نے تساں عشاقاں مصطفیٰ بیٹھے ہو جدوں میں محبت مصطفیٰ دی گل کرنا نا اکھاں چوں رم جھم ساون دی چڑی لگ رہی ہے تے پتہ لگدا ہے مصطفیٰ دے منن والے بیٹھے نے صدیق اکبر دے منن والے بیٹھے نے عمر دے نعرے لان والے بیٹھے نے عثمان دے منن والے بیٹھے نے علی دے منن والے بیٹھے نے بلال حبشی نال عشق کرن والے بیٹھے نے ویسے کرنی نال محبت کرن والے بیٹھے نے جامی دا سوز تے گداز رکھن والے بیٹھے نے اے کہندے نے کملی والیا اسی تیری ازواج دی بھی عزت کرنے ہاں اصحاب دی بھی عزت کرنے ہاں تے آل اولاد دی بھی امام الانبیاء دے غلاموں میں سوشل میڈیا تے الیکٹرانک میڈیا تے پرنٹ میڈیا نو مد نظر رکھ کے حالات حاضرہ نو سامنے رکھ کے میں ساریاں گلاں پیا کرنا جنہ چیزاں دے اختلافات بڑی اج کل گونجے سوشل میڈیا تے جدے تے نوجواناں نو گمراہ کیتا جا رہا ہے بس عقیدہ پکا کر لو یار میرے نبی دے یاراں نال محبت کریا کرو نبی دے یاراں نال پیار کریا کرو ہن میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام پہ جاندے نے میرے نبی اڈیاں پار پہ جاندے نے ابو بکر کدی دوڑ کے اگے ہو جاندے نے کدی پیچھے ہو جاندے نے کدی سجے کدی کھبے ہو جاندے نے اوے طواف تے کلا کعبے دائی پر بدر شاہ نو عشق وچ ڈوب کے کہہ لین دے کھب کے کہہ لین دے میرا وجدان اے کہندا اے ابو بکر صدیق اج یار دے اگے پیچھے طواف کردا ہوے گا مصطفیٰ دے اگے پیچھے پھیریاں پیا لاندا ہے میں کہنا عالم سماوات دے فرشتیاں نے اوے جھانک جھانک کے ویکھیا ہوے گا مولا کنج دے تیرے دوویں شان والے یار نے علی بستر نبوت جان پیا وار دے صدیق یار دے اگے پیچھے پھیریاں لا کے جان پیا وار دے او بھی مقام فنائیت فائز اے بھی مقام فنائیت فائز ایک اوتھے یار جان پیا دیندا ایک یار ایتھے جان پیا دیندا امام الانبیاء پوچھا ابو بکر کدی دوڑ کے اگے ہو جانا ہے کدی دوڑ کے پیچھے ہو جانا ہے کدی سجے کھبے ہو جانا ہے اے کی پیا کرنا ہے یا رسول اللہ دل دا تڑکا ہے انج لگدا ہے میں پیچھے ہوواں کتے اگوں دشمن میرے یار تے حملہ آور نہ ہو جائے دوڑ کے اگے ہو جانا ماں پھر میرے ذہن چ خیال آندا ہے یار تے حملہ آور کو کھبے پاسوں نہ ہو جائے پھر میں دوڑ کھبے پاسے لا دینا پھر ذہن چ خیال آندا ہے کہ دشمن سجے پاسوں نہ آ جائے میں دوڑ کے سجے پاسے آ جانا ماں مدینے دیا تاجدار امام الانبیاء سونیو میں یہ چاہنا ماں سجے کھبے اگے پیچھے پھر کے جلدی نال آقا جی جڑے پاسوں تلوار دا وار ہے ابو بکر دا جسم ڈھال بن جائے پر یار دا وال بھی ونگا یار دا وال بھی ونگا نہ ہوئے مصطفیٰ کریم دے سجے کھبے پھر دینے بڑی جلدی نال گل کراں یار میں مقام میں فنائیت تے فوکس کر کے گل پیا کرنا مضمون نو سمجھ جدوں غارے سور تے چڑھنا ہے نبی دے پیراں وچوں بلیڈنگ شروع ہو گئی واقعہ بیان کرنا ہوئے تے ہجرت دے واقعے نو 4-5 جمعیاں واسطے بیان کیتا جا سکدا ہے میں جڑیاں چیزاں جڑے میں نے پوائنٹ آؤٹ کرنے نے ہن جدوں پہاڑ تے غارے سور تے چڑھنا ہے حاجی طارق صاحب تساں حج کر کے آئے ہو ایتھے بڑے بڑے حاجی نظر پہ آندے نے بڑے بڑے عمرہ کرنے والے معززین علاقہ نظر پہ آندے نے ڈی ٹیپ والیوں جبل سور تے چڑھنا کوئی سوکھا کام نہیں نبی دے پیراں وچوں جدوں خون جاری ہویا ابو بکر صدیق نبی نو کندھیاں تے سوار کر کے جدوں پہاڑی تے نکے نکے پیر رکھنے شروع کیتے ابو بکر صدیق دی شان اندر ہرزہ سرائی کرنا لیا بے ادبی کرنا لیا گستاخی کرنا لیا مولا علی دی محبت دے پردہ لیں کے مولا صدیق اکبر
اکبر دی شان تبرہ کرنا لیا ذرا ویکھتے صحیح عشق دی اکھ لے کے محبت دی نظر لا کے پیار دا چشمہ لا کے ایڈی اچھی پہاڑی دی بلندی تے جدو صدیق اکبر نے یار نو کندیاں تے سوار کیتا ہوئے گا جدو سوار ہوئے ہونگے پیر سینے تک تے آئے ہونگے پیر سینے تک تے آئے ہونگے پیر سینے تک تے آئے ہونگے جدو چڑھائی چڑھ دے ہونگے کدی محبوب دا سجا تلوا چم دے ہونگے کدی کھپا تلوا چم دے ہونگے اکھاں چوں ہنجوان دی چڑھی تے لگ دی ہوئے گی اور جنہیں جان یار تو واری جنہیں مال یار تو واریا جنہیں وطن یار تو واریا جنہیں اولاد یار تو واری تینوں شرم نہیں آئی شان صدیقی تے تبرہ کر دیا اور تینوں شرم نہ آئی تینوں حیا نہ آیا جنہیں ہر شے یار دی ذات چ فنا کر دیتی او ابو بکر جدے دروازے تے پچھوں ابو جہل گیا کتھے گئے تیرا باپ تے مصطفیٰ کتھے نے میرے ابو بکر صدیق دی بچی دروازے تے آئی ابو جہل تھپڑ ماریا تے کن دی والی تھلے ڈگ گئی جنہ تھپڑ کھاتے اولاد واری جنہ جان دیتی نبی نو کندیاں تے چوکے جدو جاندے ہونگے نالے تلوے چمدے ہونگے یارا غار دے بوئے تے جا کے نبی نو بٹھایا آقا جی تسی ایتھے پہ جاؤ میں غار دی ذرا جا کے صفائی کر لوں غار دی صفائی کر لوں مقام فنا پھر رسول دا چشمہ لا توجہ میرے جملے ول مقام فنائیت دا چشمہ لا اپنے آپ نو محبوب تو صدقے کر دیتا جدو نبی نو بار بٹھا کے غار چ چھلانگ لائی ہن سپ آئے گا تے ابو بکر صدیق لائے گا حشرات لرزان گے تے صدیق لان گے پہلے جان صدیق دی جائے گی مصطفیٰ پھل پھر کوئی بعد جائے پہلے جان صدیق دی جائے گی ہن یارو ہن میں دسنا چلنا 700 سال ہو گئے ملا معین کاشی مارج نبوت اندر بڑی عشق دی گل لکھی 700 سال ہو گئے ایک مکڑی سی یار دے انتظار اندر غار دے بوئے تے بیٹھی انتظار پہ کر دی سی نبی دے عاشق ذرا عشق دا چشمہ لایا جے ایک کیڑی مکڑی ہے جڑی غار دے بوئے تے بیٹھی ہے اے او مکڑی ہے جنوں خلیل اللہ نبی نے جس ویلے کعبہ بنان لگے انہیں آ کے اینج اپنے لعاب نہ لکیر لا کے کعبے دی بنیاد دسی انہیں کعبے دا پتا دیتا رب نے اس مکڑی نو مصطفیٰ دا پتا دیتا ہے مصطفیٰ دا پتا دیتا ہے انہیں کعبے دا پتا دیتا رب نے ملاقات حبیب دیتی یارو انہیں چند لمحے اللہ دی خدمت کی تھی اللہ دے دین دی خدمت کی تھی انہیں چند لمحے اللہ دے دین دی خدمت کی تھی انہیں چند لمحے اللہ دے دین دی خدمت کی تھی اللہ فرمایا مکڑی ہے تینوں دیدار محبوب دے مانگا مکڑی غار دے بوئے تے آ کے جس ویلے بہ گئی نا محبوب دے انتظار اندر بہ گئی نبی غار دے بوئے تے جس ویلے غار صاف ہو گئی نبی اندر جلوہ گر ہو گئے ابو بکر صدیق نے کپڑا قیمتی پھاڑ کے سوراخاں تے دے کے نبی نو اندر لے آندا اللہ کیا مکڑی ہے 700 سال تو یار دے انتظار چ بیٹھن والی عاشق دا اوے کم رونا تونا تے بن رویا نہیں منظوری اوے دل روے اوے پاویں اکھیاں رونے تے وچ عشق دے رونے ضروری کوئی روندا اوے دید دی خاطر تے کوئی روندا وچ حضوری اعظم عشق چ رونا پیندا ہے اوے پاویں وصل ہووے پاویں دوری آخری گلہ سنی میرے نبی اندر چلے گئیں مقام میں فنائیت ابو بکر صدیق نے کپڑے پھاڑ کے وہ بڑا قیمتی کپڑے اس ویلے سوراخاں تے دے گئے ایک سوراخ تے اڈی رکھ دیتی اپنی ذات نو مصطفیٰ دی ذات چ فنا کر دیتا ہن ایک سپ سی جڑا 1200 سال دا محبوب دا انتظار پیا کردا سی مکڑی 700 سال تو 600 سال تو انتظار کردا سپ عیسیٰ نبی
دی بارگاہ وچ گیا کہندا سونیا مکے نو رستہ کیڑا جاندا ہے فرمایا تو مکے کی لین جانا ہے انہیں آکھیا میں سنیا ہے میرا مصطفیٰ اوتھے پیدا ہوئے گا میں شان مصطفیٰ سنی ہے میں 600 سال تو محبت مصطفیٰ وچ تڑپنا وا میں سسکنا وا میں پلکنا وا عیسیٰ نبی نے مکے دے رستے پایا 600 سال پہلے انتظار 600 سال عیسیٰ نبی تو بعد انتظار اندر 1200 سال انتظار اندر محبوب نے جس غار اندر ڈیرا لانا سی غار دے سجے کھبے پھیرے پیالہ اندر بڑی محبت پیار نال اتھو دریچے کھولے 70 لوگوں ابو بکر صدیق نے سارے سوراخ بند کر کے ایک اگے اڈی رکھ دیتی نبی نو اپنی گودی وچ سر اقدس لے کے لٹایا نبی آرام پہ کر دینے سپ نے جدو ڈنگ ماریو مقام فنا پھر رسول تے فائز ہو گئے ابو بکر اڈی چک لے صدیق آکھیا نہیں سونے سپ آ جائے گا اڈی نہیں چکنی ابو بکر دی جان جاندی ہے چلی جائے میں اپنی ذات رو مصطفیٰ دی ذات چ فنا کر چھڑیا سمجھ آگے خطاب دا خلاصہ سمجھے چاہ گیا لوگوں مقام میں فنائیت فنا پھر رسول اپنا آپ تے او دیں مکا چھڑیا جان تے یار تو وار دیتی مصطفیٰ تو دیاں آوازاں آن لگ پئیاں اور لوگی کہندے ابو بکر اس واسطے روئے سب ڈنگ ماریا ابو بکر روئے روایات چاندہ ہے پر بدر شاہ دا عقیدہ قرآن پڑھ اللہ دا قرآن سورہ یوسف وقتعنا ایدیہن حسن یوسف سامنے میں بی بی زلیخا دے سامنے میں عورتاں دے سامنے میں وہ پھل کٹ گئے ہاتھ کٹ گئے جدو حسن یوسف پچھائے ہویا انہوں پھر یاد آیا ہاتھ کٹے گئے نے انہوں آکھیا حسن یوسف دا نشائے نے ہاتھ کٹ گیا پتہ نہیں لگیا میں کہ حسن یوسف نو ویکھیاں تے پتہ نہیں لگیا جیدی گوتی وچ حسن یوسف دا بھی امام لیٹیا ہوئے حسن مصطفیٰ دے نظر ہوئے پلا کہ میں سپ دا درد ہو سکتا ہے نا نہیں ہویا درد صدیق دے روئے اس واسطے وے سپ ڈنگ ماریا ہے کہ جان چلی گئی تے دیدار مصطفیٰ دے لمحے ختم ہو جان گے دیدار مصطفیٰ دے لمحے ختم ہو جان گے مقام فنا پھر رسول تے فائز ہو کے ابو بکر صدیق دی اکھاں چو ہنجو آئے نبی نے اکھاں کھولیاں فرمایا اڈی چکل ہے آخری گلاں اڈی چکلا سونیاں سب اندر آ جائے گا جدو اڈی چکی سب اندر آیا نبی دے ارد گرد پھیرے پیالاندہ ہے آقا فرمایا میرے یار دی اڈی تے وہ پیر تے ٹنگ ماری آئی انہیں آکھیا سونیاں محبت مصطفیٰ وچ ایسا مجذوب ایسا عاشق تے دیوانہ تیری شریعت اندر دیوانے آتے ہاتھ لاگو نہیں ہوندی تیری شریعت اندر دیوانے آتے ہاتھ لاگو نہیں ہوندی میرے نبی نے لعابِ دہن لگایا میرے ابو بکر صدیق دا زہر دور ہو گیا پر لوگوں تاج القصص دے اندر بڑی عجیب گل پڑی ابو بکر صدیق تھے بیٹھے اچانک حجابات چکے گئے غار دے درمیان اندر ایک مرواری دا پیالے زہر دا دریا کے آبے کوثر رب کائنات نے بھیجیا حضرت ابو بکر صدیق نے او آبے کوثر پیتا تے آرام آیا پر میں کہنا آبے تہنے مصطفیٰ آبے کوثر تو کتے اچھیاں شانہ رکھن والا وے لوگوں جدو جنتی جنت جان گے دوزخی دوزخ وچ جان گے او دو جنتیاں کلو دوزخی کھانا منگن گے پانی منگن گے وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ قرآن کہندہ ہے اصحاب النار آکھن گے جنت والیاں سانو کچھ پانی دے دیو سانو کچھ کھانا دے دیو پچھو پردے چکے جان گے جدو منگن گے نا وہ آکھن گے جنت والے جنت دا پانی ان اللہ حرام اللہ نے جنت دا پانی بھی اے حرام کر دیتا ہے دوزخیاں تے جنت دا کھانا بھی حرام کر دیتا ہے میں صدقے جاواں جڑے ابو بکر صدیق دی ذات تے گلاں کر دینے صدقے جاواں غار سور اندر آبے کوثر دا پیالہ آیا اللہ نے جنت دا پانی تے رزق دنیا وچ صدیق اکبر نو کھوا چھڑیا
صدیق اکبر نو کھوا چھڑیا ہے لوگوں جنت دا پانی دنیا تے صدیق اکبر نو کھوا چھڑیا ہے دنیا تے صدیق اکبر نو پیا چھڑیا ہے صدقے جاواں اوے جنت دا آبے کوثر جنت دا پانی ابو بکر صدیق پیتا تے حجابات چکے گئے جس ویلے ویکھیا ایک دریا ہے دریا دے اندر کشتی ہے پرلے پاسے باغ ہے ابو بکر صدیق نو آواز پیا دیندا سونیا لا تحزن غم نہ کھایا جاؤ ابو بکر پیچھایا گئے کچھ دیر بعد گزری میرے نبی پوچھا ابو بکر او جڑا تو ہنے دریا ویکھیا ہے او تو آپ ہی دسیں گا یا میں مصطفیٰ ابو بکر اجے دسیا نہیں نبی پوچھیا آپ پوچھیا ابو بکر دسیا نہیں میں اتھے دریا ویکھیا ہے نبی آکھیا آپ ہی دسیں گا یا میں دساں آکھیا سونیا تسی دس دیو فرمایا جڑا دریا ویکھیا ہے او کوثر ویکھیو جڑا بندہ آوازاں دیندا سی او رضوان جنت سی جڑی کشتی ویکھیو او دے پرلے پاسے جنت دا باغ سی اللہ حجابات چک دتے نے لا تحزن ابو بکر مصطفیٰ دی جان دا اے غم نہ کھا تے اے نہیں دکھی ہیں تے آجا تینو ایتھوں ہی سدھا ادریس نبی کو لے جائیے بولو ایتھوں ہی حضرت ابو بکر صدیق آکھیا جڑا جمال مصطفیٰ ویندا ہوئے او جنت دے گل و گلزار نو کی جانے ہاں بادل کا زلف چاند کو چہرہ سمجھ لیا بادل کا زلف چاند کو چہرہ سمجھ لیا پھولوں کو حسن یار کا جلوہ سمجھ وہ جنت سجدہ ہے نا آکھیا حسن مصطفیٰ تے سامنے میں بادل کو زلف چاند کو چہرہ سمجھ لیا پھولوں کو حسن یار کا جلوہ سمجھ لیا یوسف پہ جتنا حسن ہے اس حسن کو بھی یوسف پہ جتنا حسن ہے اس حسن کو بھی اترا تیرے جمال کا صدقہ سمجھ لیا اترا تیرے جمال کا مل کے اترا تیرے جمال کا صدقہ سمجھ لیا پھولوں کو حسن یار کا جلوہ سمجھ لیا ہم تو جھکے تھے یار کے قدموں کو چومنے ہم تو جھکے تھے یار کے قدموں کو چومنے لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا لوگوں نے اس ادا کو بھی لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا
دعا کرنا رب کائنات سانو سارے عشق ابو بکر صدیق عطا فرمائے، عشق حضرت عمر فاروق عطا فرمائے، عشق عثمان غنی اور عشق مولا علی شیر خدا عطا فرمائے. یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ المبین.